اگلی بات میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ اور جنت لینی جے نا انشاءاللہ اچھی پڑھو جنہیں جنہیں جنت لینی لینی جے نا ہوں جنت دے مالکاں دا ذکر کرن لگا میں جنت دے مالکاں دا مالک تے اللہ ہی ہر چیز دا لیکن اللہ جنہوں سرداریاں دے دے ہیں نبی رحمت علیہ السلام ان ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ فرماندے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الحسن والحسین سیدا شباب اہل الجنہ حسن اور حسین جنت دے نوجواناں دے جنت دے نوجواناں دے تیرے سینے اندر حسین دی قدر بھی نہ ہوئے تے جنت دی تڑپ لبدا پھرنا ہے اور جنت دا حسین نو اللہ نے سردار بنایا ہے اور حسین دیاں قربانیاں نو نیچا وکھانا تے پھر جنت دا طلبگار ہے رب کعبہ دی قسم جنت دا سردار رب نے کنوں بنایا ہے حسین رضی اللہ تعالی عنہما اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے نبی علیہ الصلوۃ والسلام دے حسین کون نے آؤ ذرا محبت دی گل بھی کر لئیے پیار دی گل بھی کر لئیے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے اللہ پاک نے اپنے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سینہ تے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے انما یرید اللہ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اور محبت دی بات کریے رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی لکھ لو سینے آتے رسول نانا بابا علی محبت نال رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی ماں حسین دی سوہنے دی دھی اجے بھی پوچھنا ہے حسین کی اللہ اکبر اللہ حسین گودے نبی چ پلیا حسین گودے نبی چ پلیا حسین راہ نبی تے چلیا مدینے تو چل کے مکے دا سفر مکے تو چل کے کوفے دا سفر کوفے تو چل کے بصرہ دا سفر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نواسے نے اپنی مرضی نال نہیں کیتا اس راہ تے چلیا ہے جڑا راہ میرے پیغمبر اپنے حسین نو وکھا کے گئے سن اچھی کہو اللہ اکبر تو جو کچھ مرضی کہندا پھر حسین گودے نبی چ پلیا حسین راہ نبی تے چلیا اہل بیت دا او سوہنا جیے اجے بھی پوچھنا ہے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی اللہ اکبر اللہ صبر بھی جس تے ہے ناد کردہ یار کنا کہ صبر ہو سکتا ہے ایسے کسی باپ دا ایک پتر اکھاں دے سامنے فوت ہو جائے صرف فوت تبھی موت باپ دا کلیجہ پھٹ جاندہ ہے حسین میں تیرے صبر تو قربان جاواں 72 لاشاں نو اپنی اکھاں نال 71-70 لاشاں نو اپنی اکھاں دے نال میرے حسین نے کٹ دیاں ویکھیا ہے سر اتر دے ویکھے نے لیکن صبر چھڈیا نہیں رب دا در چھڈیا نہیں حسین صبر بھی جس تے ہے ناز کردہ نہیں کو صابر حسین ورگا سب کچھ لٹا کے کیتا نسیے اجے بھی پوچھنا ہے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی آخری جملہ حسین
حسین صبراں دہاوے خاری حسین صبراں دہاوے خاری حسین سونا قرآن دا کاری اچھی پڑھو سبحان اللہ حسین صبراں دکھاوے خاری حسین سونا قرآن دا کاری حسین یارو نواب جنتی اجے بھی پوچھنا ہے حسین کی آؤ میں بات اگے چلاواں میرے اور تواڈے پیر و مرشد